السلام علیکم ویورز، میں واں تہاڈا دوست مدثر عظیم انصاری۔ تسیں ویکھ رہے او پنجابی رنگ۔ میں تہانوں وکھانا پنجاب دے شہراں دے خوبصورت رنگ۔ تسیں کتے نہیں جانا، رہنا میرے سنگ، ویکھدے رہنا پنجابی رنگ۔ میں تہانوں لے کے آیا پنجاب دے خوبصورت شہر گوجرانوالے، جیہنوں پہلواناں دا شہر کہیا جاندا اے۔ تے گوجرانوالے دی فوڈ سٹریٹ دے وچ اسیں موجود آں۔ اج دا ساڈا سوال اے کہ گوجرانوالے دا پرانا نام کی اے؟ اگر تہانوں پتہ اے تسیں کمنٹ کرو، اگر تہانوں نہیں پتہ تے فیر چپ کر کے ویکھو، اسیں ایہناں کولوں سوال دا جواب پچھنے آں۔ آؤ ناظرین، فوڈ سٹریٹ دے وچ اک بہت پرانے دکاندار نیں، ایہناں نوں پچھنے بھلا ایہناں نوں میرے سوال دا جواب آندا اے۔ آ جاؤ۔ السلام علیکم جی۔ جی بھائی جی، کی حال؟ ٹھیک ٹھاک جناب۔ کی نام بھائی دا؟ عمر بٹ۔ عمر بٹ صاحب، تسیں ایتھے دکان پایا تہانوں کنی دیر ہو گئی؟ 30 کو سال ہو چلے نیں۔ 30 سال ہو گئے نیں، ماشاءاللہ، بڑی دیر ہو گئی۔ پہلاں والد صاحب سن؟ ہاں جی، والد صاحب پہلاں کھلوندے، فیر بھائی کھلوندے، فیر میں کھلونا۔ اچھا، تہاڈے کول میں اک سوال پچھنا چاہنا، اوہدا جواب دیوو گے؟ دسو جناب، پچھو۔ گوجرانوالے دا سب توں پرانا نام کی اے؟ گوجرانوالے دا سب توں پرانا نام؟ ہاں جی۔ ایہدا تے بکسی والا محلہ۔ گوجرانوالے دا سب توں پہلا نام کی اے؟ گوجرانوالے دا سب توں پہلا نام۔ ایڈی پرانی دکان اے، تہانوں ناں دا نہیں پتہ؟ اسیں تے جدوں دی اج ہوش سنبھالی اے، محلہ بکسے والا ای سنیا اے۔ اچھا۔ تے گوجرانوالے دا ناں کی اے پہلاں؟ گوجرانوالے ناں دا نہیں پتہ، ایویں پیا آکھیے کی ناں، تہانوں کیہہ دسیے۔ محلہ بکسے والے کہواندا اے شروع توں ای، جدوں دی آں سانوں 40-45 سال ہو گئی میری عمر۔ اوہ تے بھائی محلہ، گوجرانوالے دا ناں کی، شہر دا ناں؟ شہر دا ناں نہیں آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی بھائی جی، کی حال اے؟ اللہ دا شکر اے جناب۔ اچھا سر، تہاڈا نام کی اے؟ عابد بٹ۔ عابد بٹ صاحب، کنا پڑھے او؟ 10 جماعتاں پڑھیا جی۔ اچھا جی۔ کنی دیر ہو گئی تہانوں گوجرانوالے رہندے؟ میں ایتھوں جم پل، ایتھوں پیدائش ایتھوں دی۔ اچھا۔ میں تہاڈے کول ایہہ پچھنا چاہنا، گوجرانوالے دا پرانا نام کی اے؟ سر جی، ایہہ مینوں وی نہیں پتہ اے۔ تسیں ایتھے جم پل او، تہانوں اینا وی نہیں پتہ؟ ایتھوں دی پیدائش اے ساڈی، لیکن ایہہ نہیں پتہ اے۔ کوئی ہندوآں دے ٹائم دا تے کوئی ناں ہور ہونا اے۔ ہن تے اسیں تے جدوں دے ایتھوں دے پیدا ہوئے آں، سانوں تے کوئی پتہ نہیں، ساڈے سامنے تے۔ کدی کسے وڈے کول پچھیا وی نہیں اے؟ نہیں پچھیا جی، سوال ای نہیں کیتا۔ ٹھیک اے، بڑی مہربانی، شکریہ عابد بٹ صاحب۔ ایہہ تن دوست نا بڑے مزے نال کھانا کھا رہے نیں، آؤ ذرا ایہناں نال گل بات کرنے آں۔ آ جاؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ جی بھائی، کی حال اے؟ جی، الحمدللہ۔ بھائی، کھانا کھان آئے؟ نہیں، فریج ٹھیک کروان آیا۔ ایتھوں فریج صحیح کرانا؟ ہاں جی۔ اچھا، تہاڈے تناں وچوں پڑھیا لکھیا کیہڑا؟ ساڈے تناں کوئی وی نہیں پڑھیا لکھیا۔ اچھا، تے کھانے دا بل کنے دا اے؟ کھانے دا بل پتہ نہیں، ہن دیکھنے آں، کچھ کرنے آں۔ یار۔ بیٹھو نا، مل کے فیر دے داں گے۔ تے فیر مینوں دینا پئے گا۔ آؤ، آ جاؤ، بیٹھو، فیر کوئی گل نہیں۔ جی بھائی، تہاڈا نام کی؟ میرا نام شہزاد۔ شہزاد صاحب، گوجرانوالے وچ کنی دیر ہو گئی تہانوں؟ میں ایتھوں دا ای آں، جم پل آں۔ جم پل ایتھوں دے۔ اچھا، گوجرانوالے دا سب توں پہلا نام؟ نہیں پتہ۔ بھائی، تہانوں اینی دیر ہو گئی گوجرانوالے رہندے، تہانوں پتہ ای نہیں؟ ایہی سندے آئے آں گوجرانوالہ۔ کوئی ہور سندے تے فیر پتہ لگنا سی نا ایہدا ناں کی ہونا۔ لو جی ناظرین، ایتھے کسے نوں وی نہیں جے پتہ گوجرانوالے دا پہلا نام کی اے۔ ناظرین، ایہہ بھائی نے خود کہیا کہ میرا انٹرویو کرو، میرے کول سوال پچھو، میں بڑا پڑھیا لکھیا۔ آؤ ایہنوں پچھنے آں کنا کو پڑھیا لکھیا۔ جی بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بھائی، کی نام اے بھائی؟ میرا نام علی حسن۔ بھائی، کنا پڑھے؟ میں ماشاءاللہ میٹرک کیا اے۔ میٹرک کیتا؟ تے سوال تہانوں فیر آندے نہیں ہونے؟ نہیں، سوال سارے آندے، تسیں۔ نہیں، ایہہ اپنا حساب دا نہیں جے سوال۔ کون سے آپ کو پوچھنے ہیں؟ بھائی، پنجابی بولو، میں پنجابی بول۔ اچھا، پنجابی۔ پنجابی آندی کہ نہیں؟ نہیں، پنجابی نہیں۔ پنجابی بولو۔ نہیں، پنجابی نہیں آندی۔ گوجرانوالے چ نہیں رہندے؟ نہیں، میں گوجرانوالے چ رہنا۔ تے گوجرانوالے چ رہندے سی تے سارے پنجابی بول۔ ہاں، مہمان ادھر آئے ہیں، میں کراچی کا ہوں۔ کراچی؟ تیری زبان تو نہیں لگدی۔ نہیں، میں کراچی کا ہوں۔ اچھا، کراچی دا پہلا نام کی؟ پہلا نام نیو مری سے، ہم رہتے ہیں ادھر۔ کراچی چ کیہڑی؟ نیو مری ہے ادھر۔ اچھا، گوجرانوالے دا سب توں پہلا نام کی اے؟ پہلا نام؟ اسیں تے گوجرانوالہ ای جاننے آں، اسیں تے ایتھے دے رہائشی نہیں آں۔ اچھا، چلو ٹھیک ہو گیا، مہربانی۔ بڑی مہربانی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بھائی، کی نام اے؟ آفاق۔ آفاق صاحب، کتھوں دی رہائش اے؟ 40 بائی پاس۔ گوجرانوالے دی اے نا؟ اچھا، کنا پڑھے او؟ 12۔ 12 پڑھے؟ اچھا، اک سوال پچھاں گا، جواب دیو گے؟ جی۔ یار، ہس کے نہیں صحیح۔ ایہہ جس طرح سوال کردے نا حساب دے، میتھ دے، انگلش دے، ایس طرح جواب دیو۔ اچھا، گجراں دا سب توں پہلا نام کی اے؟ اوہ نہیں مینوں پتا۔ کسے نوں نہیں پتا۔ ناظرین، دو لڑکے رشین سیلڈ کھا رہے نیں۔ آؤ اوہناں کولوں پچھنے آں اپنے سوال دا جواب، ویکھنے آں اوہ سوال دا جواب دے پاندے نیں کہ نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بھائی، کیا حال اے؟ الحمدللہ جی۔ کی نام اے بھائی دا؟ میرا نام محمد عدیل۔ محمد عدیل صاحب۔ جی، جی۔ عدیل صاحب، تہاڈے کول اک سوال پچھنا چاہنا، اوہدا جواب دیو گے؟ ویلکم، کیوں نہیں دیاں گے جی؟ جے جائز گل جواب سوال پچھو گے۔ نہیں، نہیں، بالکل آسان ای۔ جی دسو، پچھو۔ میں تہانوں پچھنا چاہنا کہ گجرانوالے دا سب توں پہلا نام کی؟ گجرانوالے دا خان پور پہلا نام سی۔ پورا نام؟ خان پور پورا نام سی جی۔ چلو جی، کسے حد تک ایہناں نے سوال دا جواب ٹھیک دے دتا۔ جی ناظرین، اج اسیں کھڑے آں گجرانوالہ دی فوڈ سٹریٹ دے وچ تے اج دا ساڈا سوال سی کہ گجرانوالے دا سب توں پہلا نام کی سی؟ تے بہت سارے دوستاں نے مختلف جواب دتے۔ کئیاں نوں تے پتا نہیں سی لگا، لیکن کئیاں نے جواب دے دتا۔ تے مزید ویڈیو ویکھن واسطے ساڈے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے دوسرے دوستاں دے نال شیئر وی کرو، تاکہ مزید نویاں نویاں اسیں ویڈیو بنا کے تہانوں وکھائیے۔ ایس دے نال ای کیمرہ مین علی احمد دے نال پنجابی رنگ دی پوری ٹیم نوں دوو اجازت۔ اللہ تہاڈا اور میرا حامی ناصر۔ پاکستان زندہ باد۔